العالمین والعاقبۃ المتقین والصلاة والسلام علی قائد غر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وأميرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نہ پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ گونج پڑھو صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا سیدی یا رحمت للعالمین جہڑا بھی جگ تے بن گیا جھلا حسین دا جہڑا بھی جگ تے بن گیا جھلا حسین دا اوہنے کدی نہیں چھوڑنا پلہ حسین دا اوہنے کدی نہیں چھوڑنا پلہ حسین دا تھان دسنا رب دا ڈریس رب کتھو مل دے پوچھو میرے تو کسے جگہ ملی دائے او خدا پوچھو میرے تو کسے جگہ مل دائے او خدا اے نگری ہے فاطمہ دی نگری ہے فاطمہ دی محلہ حسین دا اوہنے کدی نہیں چھوڑنا پلہ حسین دا لکھاں یزیدیاں لئی کافی ہے دوستوں لکھاں یزیدیاں لئی کافی ہے دوستوں غازی جیا مجاہد کلہ حسین دا غازی جیا مجاہد کلہ حسین دا اوہنے کدی نہیں چھوڑنا پلہ حسین دا ہر بندہ نماز پڑھ دے مسجد اندر گرمی اندر اے سی اور سردی اندر ہیٹر حسین نماز کی میں نے پڑھی ہوئے گی کربل دہٹھنی تھی حیدر دلال نے کربل دہٹھنی تھی زہرا دلال نے کربل دی گرم ریت سی کربل دی گرم ریت سی مصلی حسین دا کربل دی گرم ریت سی مصلی اوہنے کدی نہیں چھوڑنا پلہ حسین دا حاکم ذرا تو ویکھ لے سانگے حسین دے
حاکم ذرا تو ویکھ لے سانگے حسین دے محمد دے نال نال ہے محمد دے نال نال ہے اللہ حسین دا اونے کدی نہیں چھوڑنا پلہ حسین دا اللہ کریم بھی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ ہے سید الانبیاء محب کبریاء جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وآلہ وسلم نے بعد انتہائی واجب الاحترام دوستو بزرگو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ دعا ہے اللہ کریم صدقہ اس رات دا جس رات امام علی مقام کربلا دے میدان والے آئے اللہ کریم ساڑھے ساتھ حاضری قبول و منظور فرمائے ماہ مکرم محرم الحرام شید مہینہ آج پہلا جمعہ محرم الحرام دا دعا ہے اللہ کریم اس مہینے دی برکتہ سن نصیب فرماوے اور صدقہ اس رات دا جس رات حضور اپنی مان دی گودی وچ ہے اللہ کریم ساڑھے ساتھ دی حاضری اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے انتہائی واجب الاحترام پیچھے جمعۃ المبارک دی اندر تسی مدینے دی کربلا دا سفر سنے امام علی مقام نے فرمایا کہ میں یزید دی بیعت نہیں کر رہا گا اس واسطے مدینہ چھوڑنا پیا کہ یزید مصطفیٰ دے شہر دے اندر حملہ نہ کر دے من دوسو ایمانداری دا جنہ بچپن مدینہ نے گزریا جندہ بچپن مدینی اندر گزریا جس حسین جوانی مدینی اندر گزری امام علی مقام اس مدینہ چھڑنے کتنی تکلیف ہوئی ہوئے گی آج بندے مدینہ پاک جاندے یقین کرو لوگوں جو واپس آندے تھے لوگاں نے دھاڑنا چیخ مار کے روندے نے تو روک کے کہندے یا اللہ سانو پھر دوبارہ مدینہ بلا لوئی اس حسین دا حوصلہ ویکھ امام علی مقام آپ جو مدینہ چھوڑے ہوئے گا تو اے بھی پتہ دوبارہ واپس بھی نہیں آنا اے بھی پتہ واپس بھی نہیں ہونا شہادت وقت آ گیا ہے آؤ انشاءاللہ آسی اتھوئی موضوع چلاوی کہ امام علی مقام مدینہ چھوڑ کے جا رہے جنہ بچپن مدینہ جنہ جوانے جنہ سارا خود مدینہ گزر رہا جنہ کمڑی والا مدینہ وچ جس حسین دا کمڑی سرکار مدینہ وچ جن دی ماں سیدہ فاطمہ مدینہ وچ اس حسین دا حوصلہ ویکھو امام علی مقام دے غلاموں اللہ کریم دعا ہے اللہ کریم ساڑھے ساتھ دی حاضری کو بلو مدور فرمائے میں قرآن پاک آیت پاک پڑھی اللہ نے قرآن فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ نے قرآن فرمایا کہ اللہ کا ارادہ اس تو علاوہ نہیں اے نبی دے گھر والے ہو اے نبی دے گھر والے ہو میں تھوڑے تو پلیتن دور کر دے وہاں ویطہرکم تطہیرا اور تھانو خوب پاک تے صاف کر دے تو بولو سبحان اللہ اللہ نے قرآن فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ نے قرآن فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا جو اللہ نے مسترکات غلام ابراہیم نے کعبہ بنا لمبی داستان میں انشاءاللہ انہوں کے پیش کروں گا میں آیت پاک پڑھی کیونکہ خطبے نے قرآن پاک دے آیت پاک پڑھی امام علی مقام دا قافلہ کربلا دے مدینہ طیبہ نکل گیا مکی سارے کہنے لگے حسین حضور تسی کربلا دے میں تسی قربانیاں لے کے ہر سال قربانیاں کرنا ہوں دے سی حضور ایسا جسی قربانیاں نہیں کرنیاں میرے امام علی مقام فرمایا کہ اگے قربانیاں کردہ سے مکے ہن قربانی کربلا دے میدان جا کے کرانگا ہن قربانیاں کربلا دے میدان جا کے کرانگا
بس امام علی مقام آپ نو سارے کوفے والے بار بار خط بھیج رہے، سارے کوفی خط بھیج رہے، حضور اسی تھوڑی بیعت کرنے تیار ہاں۔ امام حسین نے فرمایا کہ میں کوفے والے جا رہے ہیں، کہ مکی کہنے لگے حضور او کوفے والے نے جنہاں نے تھوڑے باپ مولا علی شیر خدا نال انہاں نے دھوکھا دیتا، تے مولا علی مولا کائنات نے فرمایا کوفی لا یوفی، کوفے والے کدی کس نے وفا نہیں کرتے، اے بے وفا کوفے والے نے انہاں کدی کس نے وفا نہیں کیتی۔ نوجوان آج تھانوں مسلم بن عقیل شہادت سناواں، یقین کرے آدے آپ نے فرمایا کہ انہاں بے وفائی اگر کیتی نا تے کل قیامت وقت اسی نارن اکھنگن کملی والے آ سونے اسی تاں اپنا سارا کلو چھوڑ کے آگئے، سونا دھوکہ پھر انہار دیتا، پھر ڈیسائیڈ کیتا حضرت امام مسلم بن عقیل اور آپ دے بچے انہاں نو مسلم بن عقیل نو فرمایا کہ تسی کوفے جاؤ، آپ نو بھیجیا گیا۔ امام مسلم بن عقیل جدو مدینہ مکہ تے یہ بارے اندر نکلے نا، جدو مکہ المکرمات تو نکلے کوفے والے جا رہے، جب آپ کوفے والے جا رہے تھے رستے اندر نا ایک قصائی بکری پہ ذبح کر دے، آپ فرمانے کہ قصائی بکری پہ ذبح کر دے۔ امام مسلم عقیل وے کہ آپ واپس ہاٹے آئے، عرض کی حضور میرا دل نہیں کہہ رہا کہ میں کوفے جاواں۔ آپ مولا امام حسین نے فرمایا تسی ڈرو نہ، اسی ڈرن والے نہیں آگے، جو قدرت و منظور ہوئے گا اسی اوہی ویکھ لوانگے۔ امام مسلم بن عقیل کوفے دے اندر آگے، جب آپ کوفے اندر آگے نا 40,000 کوفیاں نے امام مسلم بن عقیل دی آپ دی بیعت کر لی، آپ دی ہتھاں تے بیعت دے لی۔ ابن زیاد یزید نو پیغام چلا گیا کہ حسین دا ویر مسلم بن عقیل کوفے دے اندر پہنچ گیا ہے۔ نوجوانوں جب امام مسلم بن عقیل آپ کوفے اندر آگے، ابن زیاد اپنا بھیس بدل کے، اپنا شکل بدل کے، عربی لباس پہن کے انہیں کہ میں کوفے اندر جاواں۔ ابن زیاد انہیں آکھے کہ میں گورنر سیٹ سنبھال لواں گا۔ یزید کہنے لگا تسی جا کے کوفے اندر جاؤ، ابن زیاد نے آکھے کہ اتھے جا کے حکومت سنبھال لے، سارے کوفے والے حضرت مسلم بن عقیل آپ نے سارے کوفے دے حالات ویکھ کے آپ نے امام حسین خط لکھیا، حضور کوفے والے ساڑھے نال نے۔ ابن زیاد عربی لباس پہن کے امام مسلم عقیل فرمانے عربی لباس والے پہن کے آ گیا، آپ فرما دینے انجھے پیا لگتا ہے جویں حسین پیا ہوندے۔ امام مسلم عقیل فرما دینے آپ ارشاد فرما دینے جدو میں اس ظالم والے ویکھے آؤں او میرا ویر حسین نہیں، او ابن زیاد گورنر ہاؤ دی چھاتے چڑھ گیا، اپنے چہرے تو نقاب ہٹایا، کوفے دے لوگ کے حیران رہ گئے، اسی تے انوری دا پتر پہ سمجھ دے ساؤ۔ اے وقت ظالم انسان ابن زیاد آیا، ابن زیاد کہنے لگا میں یزید دا پیغام لے کے آیا ہوں، آج تواڈے کوفے دا گورنر نعمان بن بشیر مدعو ہو گیا، میں کوفے دا نواں گورنر بن کے آیا ہوں۔ گورنر کہنے لگا میں اعلان کرنا ہوں آج دی رات دا وقت جنہیں گھر مسلم بن عقیل مل گیا، انہیں گھر نو تباہ تے برباد کر دیتا جائے گا، انہیں بچے شہید کر دیتے جان گے، انہیں بیوی نو بیوہ بنا دیتا جائے گا۔ نوجوان کوفے والے سارے پکر گئے، اپنی اصلی بے وفائیاں بھی کھان لگ پے، او جڑے کل مسلم پیچھے نمازہ پہ پڑھ دینے، آپ نے جڑے ویلے نماز نیت کی تھی 40,000 کوفی آپ دا مقتدی ہے۔ امام مسلم بن عقیل نے سلام پھیریا کہ آپ دے مگر دو چھوٹے چھوٹے بچے نے، اور سارے کوفی نماز چھوڑ کے دوڑ گئے، اپنی اصلی بے وفائیاں بھی کھان لگ پے، او جڑے کل مسلم پیچھے جانا قربان پہ کر دینے، آج مسلم نہ پتہ بھی نہیں پوچھ دے۔ ادھی رات دعوت مسلم عقیل آپ کوفے دی گلیاں چا پھر دینے، ایک نبی سالہ بابا جنا حضرت ہانی ہے، بعض کتابہ چ لکھا نبی کریم دے صحابی نے، اردی کتی لج پالا میرے گھر تشریف لے کے آ جاؤ۔ امام مسلم عقیل ہانی دے
جگہ تشریف لے کے آ گئے ادھر کسی نے جاسوسی کر دی تھی تے ہانی دے گھر مسلم بن عقیل نے ادھر ابن زیاد نے ہانو دربار اندر بلایا تے آکھیا بابا میں سنیا حسین دا ویر تیرا پرونا بن کے آیا ہے ہانی نے کہا ہاں میرا پرونا بن کے آیا ابن زیاد کہنے لگا ہانی مسلم میرے حوالے کر دے حضرت ہانی دی اکھاں چوں اتھرے آ گئے فرمایا جے مسلم رکھا جان جاندی ہے جے مسلم رکھا جان جاندی ہے جے مسلم دیوا ایمان جادا ہے فرمایا ابن زیاد ظالمہ میں جان دیواں گا ایمان نہیں دیواں گا میں قیامت تو نبی کریم موقعہ وکھانا ہے نوجوان بابے نے تلوار پکڑ لئی انہاں ظالمانو پہلا کربلا را ظالمان نے پہلا شہید کربلا دا پہلا شہید ہانی نو شہید کر دیتا گیا امام مسلم کی نو خبر ملی آپ کو پھر یہ گلیاں چے پھر دینے پیرے باہو نے فرمایا چاڑ میں چنا میں کرے رشنائی تارے ذکر کرے دے تیرا وہ گلیاں دے وچ پھرے نینی مانے او لالا دے پنجارے وہ شالا مسافر ہے کوئی نہ تھی وے ایک اکھ جی نہ تھی بہارے وہ داڑی ماں اڑانا باہو اسی آپے اڈن ہارے ہوں چڑھ وے چنا تے کھر روشنائی تارے ذکر کرنے تیرا ہو امام مسلم انہاں ظالمان کربلا دا پہلا شہید حضرت مسلم حضرت حان شہید کر دیتا گیا 90 سال دے بابا بعض کتابہ لکھا مصطفیٰ دا صحابی ہے بعض لکھا کہ مولا علی شیر خدا دا مرید بھی ہے ابن زیاد نے کہا ہانی مسلم من عقیل ساڑھے حوالے کر دے آپ نے فرما ظالمہ جے مسلم رکھا جان جان دیئے جے مسلم دیوان ایمان جان ہے فرما ابن زیاد ظالمہ جان دیوان گا ایمان نہیں دیوان گا میں قیامت تو کملی وال نمو کھڑا بکھانا ہے ادھی رات وقت مسلم من کیل کو پھر گلیاں چھ پھر دینے ادھی رات سائی رات گزرتے اچانک آپ نے بڑی پیاس تے بھوک لگی ایک دروازہ کھٹایا مانو اکھے اماں دی پانی دے دے وہ ادھی رات میں کوفے دے گلیاں جو مسلمان کے لیے پھیلے رہے نال بچے آپ تھے ابراہیم تے محمد آپ ادھی رات کوفے دے گلیاں جو پھیلے تھے مائی نو اکھے مائی پانی دے دے مائی دروازہ پانی کر دیتا اڈ مسلم پتہ بھی نہیں پوچھ دے انہاں ظالمان کربلا دے انہاں اے نہیں سی انہاں ابن زیاد آکھا کہ جڑا حسین دی بیعت کرے گا انہاں نے گھر تباہ تے برباد کر دے گا چنی یزید جس نے مسلم عقیدی بیعت کیتی ہے وہ اپنی بیعت توڑ دے میں گھر تباہ کر دے گا میں بچے یتیم کر دے گا میں ماما دے سر اڑا دے گا یزید نے پیغام بھیجا بس سارے کوفی لا یوفی سارے بے وفا ہو گئے مولا کائنات نے فرمایا سے کوفی لا یوفی فرمانے کدی کسی وفا نہیں کر دے کوفے والے امام مسلم نقیل کوفے دی گلیاں چ پھر دینے اچانک آپ دروازہ کھٹکائے تے مائی کہنے کہ کون ہوئے میرے امام فرمانے کہ اماں پردیسیاں بھکھیاں تے پردیسیاں تو پانی مل جاوے تے مائی کہنے کہ حسین ویر تو نہیں ہے گا اس مائی ناسی تو
وہ مائی مستمن عقیل نو اپنے گھر لے گئی آپ نو کھانا کھلایا تھی آپ نے پاؤں دھون دی ہے تے مائی کہنے گی آج اسی بڑے مقدرہ والے آج نبی تھی علی دا خاندان ساڑھے بیڑے آیا وہ مائی دا ناسی مائی نبی اہل بیت وفادار سی ادھ مائی جنی مائی نبی دی اہل بیت وفادار سی پتر ایڈے بے وفا سی مائی دا پتر یزید دا فوجی سی تے مائی دا پتر جڑا یزید دا فوجی سی اچانک نے جو مائی دا پتر گھر آیا نا تے مائی کہنے گے پترہ اسی بڑے نصیبہ والے آج نبی تھی علی دا خاندان ساڑھے بیڑے آیا آج نبی تھی علی دا خاندان ساڑھے بیڑے آیا اس مائی دے پتر نے سوچیا اس مستمن عقیل واسطے بڑی دولتت انعام رکھے گئے ہوئے نے میں جاسوسی کرا ابن زیاد نے کہنے لگے ابن زیاد جس مستمن عقیل تو ڈھونڈ رہے ہیں نا وہ تا ساڑھے گھادا پرونا بڑا بیٹھے وہ تا ساڑھے گھادا پرونا بڑا بیٹھے ابن زیاد نے فوجی بھیجے اچانک دروازہ کھٹکھٹایا آکھیا ماں جلدی کر مستمن عقیل ساڑھے حوالے کر دے مائی نے انہا سنیا تو امام نے قدم پھڑ لے مائی نے آپ نے قدم پھڑ لے روکیا کہ میں سونے منو معافی دے دے منو کدے پتہ ہی ہوندہ میرا پتر لے بیتے آتے ہار تے نبی دے خاندان انیاں دشمنیاں کرے گا سونے میں جمع دیا گلا گھٹ کے مار دیں دی مائی ارد قدل نہ دے پالا میرا قصور کوئی نہیں میں قیامت نو فاطمہ نو کیڑا مو کھاواں گی نوجوان مستمن کیلے تلوار پکڑ لئی آپ نے انہیں یزیدیاں نو دڑا دیتا سارے فوجی ہیں سارے انو مار دیتا ایک وڈے رجے بابا ملیا ارد قدل دے پالا دے میرے گھر پرونا بن جاؤ گرامی قدر حضرات میں کیڑا رنگ پیش کرا تے اگ پئی برسے اے وقت تو پیرے سڑ گئیاں نازک تلیاں تنہا ویر حسین دا پھر دا وچ کوفے دیا گلیاں تنہا ویر حسین دا پھر دا وچ کوفے دیا گلیاں امام مستمن عقیل رضی اللہ تعالیٰ آپ کوفے دے بزارت جا رہے ہیں آپ کوفے دے بزارت پر جا رہے ہیں میرے امام علی مقام قاضی شریح نے گھر شریف لے کے آگئے وقت دا قاضی ارد قدر لاجے پالا آج میرے گھر دا پرونا بڑھ جا میرے امام مستمن عقیل قاضی شریح نے گھر شریف لے کے آگئے آپ نے فرمایا قاضی شریح میں ٹر چلے آؤں میرے جان تو باہر میری چند وسیعت پوری کر دے بھی میری پہلی وسیعت ہے وے میرے بچہ نو مکہ المکرمات رات بھیج دے بھی میرے بچہ نو آپ پہ ڈگ دے ٹھان دے مکہ المکرمات رات پہنچ جانگے کہ امام مستمن عقیل رضی اللہ تعالیٰ انہا ظالمان ابن زیاد نے جس جاسوسی کے دی قاضی شریح قاضی شریح نے گھر دا محاصرہ کر لیا گیا جو قاضی شریح نے گھر دا محاصرہ کیتا گیا نا اس وقت آپ نے انہا ظالمان نے مستمن عقیل نو قید کر لیا ان بعض علماء فرمانے کہ انہاں نے جال بچھایا سارے فوجی دوڑ گئے انہاں نے جال بچھایا نا جب آپ تلوار لاندے نے نا یزیدیاں نے گدنا اڑ جان دیا نے پھر انہیں ایسا حربہ استعمال کرتا انہوں نے جال بچھا کے آپ انہوں ظالمہ نے جو قید اندر کیتا نا تو ابن زیاد دربار لے کے آئے ابن زیاد کہنے لگا جو ساڑی بیعت کرنی کہ نہیں کرنی میری امام نے فرما ظالمہ تیرے پلید ہاتھ میں تیرے پلید ہاتھ میں ساڑھے اتنے پاک ہاتھ میں اپنے پلیت ہتھاں واسطے ایڈے پاک ہتھ منگنے ساڑھے اتنے پاک ہتھ منگنے آپ نے فرما ظالمہ نام میں تھوڑی بیعت کرانگا تے نام میرا ویر حسین تھوڑی بیعت کرانگا اے مستمن عقیل حضرت عقیل دے بیٹے نے مولا علی شیر خدا دے ویر دے بیٹے نے حضرت غازی اب سرکار دے غلاموں غازی عباس دی زوجہ غازی عباس دی بہن اے مستمن عقیل دے گھارے اتنا قریبی رشتہ ہے آپ نے فرمایا کہ ظالمہ میں تھوڑی بیعت نہیں کرانگا تے نام میرا ویر حسین تھوڑی بیعت کرے گا ابن زیاد کہنا کہ مستمن چھت لے کے دھکا مار دیو جب آپ نے چھت لے کے گئے نا آپ نے فرمایا ظالم میری کوئی آخر وسیعت پوچھ لے
آپ نے فرمایا ظالمہ میری آخری وصیت پوچھ لیں آخری وصیت ویلا آیا آپ نے فرمایا ظالمہ میرے قلق گھوڑا انہوں بیچ کے میں تیرے کوفے والے کو تھوڑ جا کردہ لے آئے کوفے والے اے نیا کھن حسین دا ویر ساڑھا کردہ لکے ٹھر گئے آئے آپ نے فرمایا ظالمہ جد میں دنیا تھون ٹھر جاواں میرے دو چھوٹے چھوٹے بچے نے انہوں نے مقت المکرمان دے راتیں بھیج دے وی فرما دے تیسری وصیتیں میری لاش دی بھی حرمتی نہ کری زالا میری لاش تو دفنا دیوی چوتھا فرمایا میرے ویر حسین نو پیغام بھیج دیوی لج پالا تیرا ویر کہہ کے آئے لج پالا کوفے نہ آیا جائے اے سارے بے وفائے ہو گئے نے انہا ظالمانے جو مستمکینو چھت لے کے تو ظالم تلوار چلائی تو آدھا دھڑ زمین دیا کے گریا پورا دیا چیخہ نکل گیا تے میاں صاحب فرما دے جان مگے تے دیر نہ کریے اگے یار سجنے دے عاشق تے شہید محمد اے نہیں محتاج کفن دے نوجوانوں مستمقیل شہید ہو گئے نوجوانوں کوفے دی گلیاں چرولے پہ گئے کری شریخ نے سنیا روندیاں گھر آئے آکے مستمقیل بچنوں سینے نہ لگا گئے کدے مٹھا چم دینے کدے رخسار چم دینے دومیں بچے کہنے لگے قاضی صاحب آجے تائنے پیار کر دے ہو جی میں یتیمہ نل پیار کری جائے کری شریخ دیا چیخہ نکل گیا فرمایا بچوں کی دساں تسی نان مصطفیٰ دے پتروں تسی علی دے لال علی دا خاندانوں سونیوں یتیم ہو گئے بھڑ سر تو بعد سایہ اٹھ گئے آجے نوجوانوں صاحب زادے رومن لگے پہ سن کے باکھا ساری ہائے ہائے باپ پیارے تائی ملے نہ جاندی باری امام مستمقیل شہید ہو گئے کر شریخ نے اپنے پتر اسد نو بلایا کھیڑنے والے آج پردے سے غریب الوطنی ہے آج مسافری ہے پیدی بھکھا پیاسا بھی لگی آنے نوجوانوں بچے ساری رات دوڑ دوڑ چھالے پہ گئے نوجوانوں نکا بچہ ڈگ دے وڈا چک دے وڈا ڈگ دے نکا یاسرا دے ڈائے بچے ساری رات دوڑ دے رہے کافلہ گزر گیا بچے دوڑ دوڑ چھالے پہ گئے اے تو جو سورت طلوع ہو رہا بچے میں کے حیران رہ گئے ساری رات دوڑ دے رہے حجمی کوفیاں گلیاں چھ پہ پھرنے حجمی کوفیاں گلیاں چھ پہ پھرنے میاں صاحب فرمانے ماں مرے تے ماں پہ مکے دے تے ویر مرنے بیڑا بیڑا اے باپ مرے تے اے محمد بخشا اے مک جانا جے میلا بچے ساری رات دوڑ دے رہے جب سورت طلوع ہوئے تھے بچے دیکھ کے حیران لگے حجب کوفے دی گلیاں چھ پہ پھرنے حجب کوفے دی گلیاں چھ پہ پھرنے
سرکار غلام مستمن عقیل دے بچے چھوٹے چھوٹے بچے ابراہیم تے محمد نبی کے ملہ سلام تے غلام آپ نے پیرا چھالے پہ کے بچے آدھے صبح ویکھیا کہ پھر کوفے دی گلیاں نے پھر بچے سارا دن دوڑ دے رہے ان ظالمہ نے مستمن عقیل بچہ نے پھر قید کے لے لیا تو بچہ نے قید کے لے آتا تھے ابن زیاد دربار چ بلایا گیا بچہ نے قید خان دے اندر ڈال دیتا جڑے قید خانہ سی قید خانہ ایک سی مشکور قید خانہ مشکور سی مصطفیٰ دی آل دا غلام سی وہ پہرے دار سی انہیں ویکھا کہ ایتا مستمن عقیل دے بچے میں آکے بچہ نے قدم چومے بچہ نے قدم چوم کے تھے فرمایا کہ بچے ہو تو سیتا امام حسین دے بتیجے تھے راتوں رات مشکور نے بچہ نو انتظام کیتا کہ فرمایا کہ انہیں بچہ نو قید خانہ تو چھڑا لیتا آپ نے فرمایا کہ اے انگوٹھی میری لیڈ میرا بھائی جڑا داروغہ ہے اے انگوٹھی انہوں دے دے دیتے اتھانو مکہ المکرمات رات بھیج دے ویگا مستمن عقیل دے بچے جدو قید خانہ چو نکلے نا تو بچے قید خانہ بچو نکلے تو بچے دوڑ دے جا رہے ساری رات دوڑ دے رہے ساری رات دوڑ دے رہے یزید نے پیغام مل گیا کہ مستمن عقیل دے بچے کہ انہانو بچے دوڑ گئے نے انہانو قید خانہ چھڑا دیتا گیا مشکور نے دربار سے بلایا گیا جلاد ابن زیاد مشکور نالے کونے مادران مشکور مسکرائی جا رہے ہیں مشکور کونے پیر مشکور مسکرائی جا رہے ہیں کسی نے آکھا کہ ورنہ جی اے مشکور دا بڑا خاندان ہے بڑا خاندان ہے انہوں ماری نا تن مشکور نے ویکھا جڑو سفارش میری پہ کر جائے آخ مشکور نے فرمایا ظالم و خبردار میری سفارشہ نہ کر رب کعبہ دی قسمیں ہر کونے دے بدلے من محمد زیارت پئی ہندی من مصطفیٰ دے زیارت بھی ہندی ہر کوڑے دے بدے سرکار دے زیارت ہو رہی بچے ساری رات دوڑ دے رہے شاءاللہ کوئی پردیس نہ تھی وے تو ککھ چنا تھی پارے تاڑی مار اڑا نہ باہو اسی آپے اٹھن ہارے اج بچے سارے دن کوفے رے گلیاں چے پھر دے رہے رات جی میں گزاری رات لمبی داستانے راتوں رات گزری تے بچے صبح ویکھا کہ ایک درخت چڑھ گئے درخت بچے چڑھ گئے جب بچے درخت چڑھ دے یقین کرو تو ایک مائی بڑی لمبی داستان بے حد لمبی داستان اگر میں سے پینڈے پہ گیا وہ مائی جب پانی بھرن آئی تھے نیچے پانی اس والے بھرن والا سی تو مائی نے ویکھیا کہ پانی وچوں دو چند نظر پہ ہوندے نے پانی وچوں دو چھانے پر نظر ہوندے نے پانی وچوں چھانے پر نظر آ رہے تو مائی نے ویکھیا کہ اتنے سونے چہرے والے بچے نے مائی نے بچہ نے کھا پترو نیچے آؤ نا کون ہوئے آکھا اممہ ماری نا آکھا اممہ ماری نا اور ساڑھے کل مار کھانے دے بھی جا ساڑھے کل ہمت کوئی نہیں تو کہنے گے مادری ذرا نیچے آؤ نا کون ہوئے تو مائی کہنے گے تسی کون ہوئے بچے کہنے لگے اممہ سیکھ اسیق مقمد بچے کہنے لگے اممہ بچے کہنے لگے اممہ اسی کوفے دے نہیں اسی مدینے دے اس مائی نے بچہ نے پوچھا کون کہنے لگے اممہ جھوٹا سا قدے بولے آئی نہیں اسی مسلم نے یتیم پترا اس مائی نے بچہ نے سینے نال لگایا بچہ دا متھا چمیا آکے بچہ نے سینے نال لگا کے فنا بچیوں جس گھاتی میں نکرانیا او تھوڑے گھاتی نکرانیے او مائی جر بچہ نو لے کے اپنی نوکرانی دے کولے آ گئی اپنی مالکن دے کولے آ گئی آکھا کہ بی بی
تیرے باغ سولے نے اج نبی تے علی دا خاندان تیرے ویڑے آیا او مالکل کہن لگے کی ہویا ہے کہن لگے مستمقیل دے پتر نے اس مائی نے بچہ نو سینے نہ لگا کے فرمایا بچہ نے پاؤں دھون دیئے نالے بچہ نو کھانا کھلان دیئے نالے بچہ نہ منہ چم دیئے نالے بچہ نہ منہ چم دیئے اس مائی دے خامدین نہ حارس ہیں او یزید فوجیے تو حارس کھانا کھان گھر آیا امام مستمقیل بچے کھانا کھا کے لیٹ گئے جو بچہ کھانا کھا کے لیٹ گئے جو بچہ نہیں آنکھ لگ گئی آکے کملی والے مصطفیٰ دی زیارت ہو گئی سرکار دی زیارت ہو گئی مصطفیٰ دی زیارت ہو گئی کملی والے دی زیارت ہو گئی انہاں بچہ نے خواب چمکیا سانو کملی والے نظر آ رہے ہیں ساڈا با مستمقیل بھی نظر آ رہے ہیں او حارس رو کھانا کھا رہے ہیں جو بچہ نے خواب چمکیا بچہ نے اپنے باپ یاد آئی بچہ چیخا مار کے رونے لگ پہ حارس کھانا کھا رہے ہیں حارس کہلا بچہ دی رون دی آواز پیون دیئے بچہ نے رون دی آواز پیون دیئے حارس دی بی بی کہن لگی ایک اسے ہم سائدے پتر ہون گئے اے ساڑھے بچے نہیں حارس تو بڑا گسایا آگیا کہن لگا نانا اے آواز اندروں پیون دیئے اے آواز اندروں پیون دیئے دونوں حارس اندر گیا انہیں وکھا مستمقیل دے پتر نے انہیں وکھا اس مستمقیل دے پتر نے وہ بچے خواب پہ دینے سامنے کملی والے نظر آ گئے میرے آقا فرمایا مسلم کلے آ گئے ہیں بچے کتھے نے مسلم نے عرض کی کملی والے آؤ سونے میں آ گیا بچے پیچھے پیچھے آ رہے نے نوجوان بچے نے خواب کیا میاں صاحب فرمانے باغاں دے وچ ہریالے توتا اے پھر ڈالی مرے جنہ باغاں دے مرے جن مالی پھر رب نادا والی کدو حارس اندر آ گیا بچہ نو تھپڑ مار دے کدی بچہ نو ٹھڈے مار دے کہنے لگا سارا دن ڈھونڈا رہا ماں منو کی پتہ تُسے میرے گھر اندر چھپے ہوئے ہو اس ظالم نے بچہ نو کرے ٹھڈا مار دے کدی بچہ نو چنڈا مار دے انہوں نو پتہ نہیں سانو مارا پھیاں کیوں پہ دیا انہیں ظالم حارس لے کے بچہ نو لے کے آیا ایک دے بچہ نے بات تو پکڑے کہن لگا تنو سار دن ڈھونڈ دا رہا ماں منو پتہ کوئی نہیں تُسی میرے گھر اندر چھپے ہوئے ہو بچہ نو نہد قریب لے کے آیا کہن لگا تھوڑی اماں کٹنا اڑا کے ماں یزید کول بھیج دے ماگا منو بڑا انعام ملے گا نکا بچہ کہن لگا ظالمہ جتنو پیسے دی لوڑے ساڑیاں گردنا ناو تاری ساڑیاں زلفان دے بال مکہ حسین نو پیج دے ساڑا جدد نو سارا کو جاتا کر دے گا کہن لگا ظالم مارینا اے میرا نکیا جبیر ہے بڑا کہن لگا ظالم مارینا ظالم مارینا ظالم کدے تھپڑ مار دے کدے ٹھڈا مار دے ظالم نو تلوار چلان لگا اب ظالم نو تلوار بچہ نے جو تلوار چلان لگا بچہ نے گردنا اڑا کے تو یزید در بات لے آکے آن لگا کتابہ تاریخ دیا دس دیا نے تو جو بچہ نے آپس نر جدائی ہوئے تو
بچے دے جسم آپس جدا نہیں ہو رہے بچے نے جو نہر اندر بچے نے جسم اندر جا رہے گرام قدر حضرات میں کڑ رنگ پیش کرا کہ طاقت ہوندیا انہاں زور نہیں لایا او بیٹھے من رضائی دنیا تو پیاسے ٹھورے گئے لوگوں دین دنی دے سائی جو سرکار دی آل دا غلام اٹھیا نا او جدو لے کے اسے نہر تے لے کے آیا تے کہنے لگا کہ اگر تن جو دولت چاہی دی پیسہ چاہی دے میرے کو لے لیکن میں نے ماری نا او سرکار دی آل دا غلام کہنے لگا کہ تن بچے میں ترلے انہی مارے جو ہونے کے تن بچیاں بھی ترلے انہیں مارے ہونے کے اس وقت ظالم نے جو تلوار چلائی ظالم تھے تاریخ دی کتابہ دس دیاں نے تاریخ دی واقعات اندر لکھے ہیں کہ اس وقت جدو ان دا وجود جدو گیا پانی دی اندر پانی نے بار چک کے سوڑ دیتا جدو زمین اندر دفن کی تھا نا زمین اتھی ان دا جسم اگڑ دیتا زمین قبول نہیں کر رہی علماء فرمانے پھر اس کی لاش جلایا گیا پتہ لگیا جڑا مصطفیٰ دی آل نہ ظلم کرے دنیا اندر آگے سزا تے آخر دن انہی آگے سزا آئے گی جڑا مصطفیٰ دی آل تے ظلم کرے دنیا اندر بھی انہی آگے سزا آئے تے آخرت وچ بھی انہی آگے سزا آئے نوجوانوں آؤ اسے کربلا دے میدان آگے لے کے ٹوری گئے بڑی لمبی داستان ہے اے دے وقت دا شاعر فرض تک امام مسلم نے کی حضرت امام مولا کے نات مولا میرے مولا حسین رضی اللہ تعالی امام حسین تے آ کے سینے نہ لگ گیا تے آپ نے ہاتھ چومے امام حسین نے فرمایا کہ فرض تک کوفے دے کی حالات میں تے رو کے کہنے لگا حضور کوفے دے بڑے برے حالات میں حضور میں تھوڑے ویر مسلمین اکیلا سال لٹکدا وے کے آیا امام حسین دی اکھاں چو اتھرو آ گئے آپ نے سجدہ کیتا تے فرض تک کہنے لگا حضور اتھ تیرا ویر تے مسال لٹکدا وے کے آیا تو سجدے کر رہے ہیں میری ایمان نے فرمایا فرض تک خوشی اس گل دیئے کہ میرے ویر دا تو سار کوفے دے گلے تے لٹکدا وے کے آئے ہیں یزید سامنے چکدا وے کے نہیں آیا تو لٹکدا وے کے آئے ہیں یزید سامنے چکدا وے کے نہیں آیا نوجوانوں بڑی لمبی داستان ہے امام تین محرم الحرام کربلا دے میدان اندر ڈیرے لگ گئے خیمے لگ گئے امام حسین فرمانے کہ میں نے خوشبو میں آ رہی ہے بڑی لمبی داستان مغرے سے پینڈے پہ گیا اتنی خوشبو میں آ رہی ہے حضرت مولا علی شیر خدا آپ واپس آ رہے ہیں تے دیکھا تے کوفے اتنی کربلا دی مٹی تے آپ آرام فرمایا میرا ویر جڑا میرا بیٹا حسین ہے نا اتنے خونچ پہ ڈبدا ہے فرمایا اتنے حسین شہید ہوئے گا اتنے میرا حسین شہید ہوئے گا سرکاری عظمت سنن والے ہو نبی کے ملہ سلام دے غلاموں 3 محرم الحرام نو کربلا دے میدان چ ڈیرے لگ گئے 7 محرم نو پانی بند ہو گیا تو کربلا دی پہلی رات آئی نا 10 محرم الحرام دی پہلی رات 10 محرم در رات در وقت آیا امام علی مقام آپ نے اس طرح تلوار لے کے نا اس طرح تلوار عربی دے اشعار پڑھ رہے آپ عربی دے اشعار پڑھ رہے میرے حسین فرمان اشعار پڑھتے فرمان دے والی دنیا قدے کس نے وفا نہیں ہو کی تھی واہ دنیا قدے کس نے وفا نہیں ہو کی تھی جڑا تیرے چ گیا تو ان دنال دغا کی تھا جا آج حسین تنو چھوڑ چلے آئی جا آج حسین تنو چھڑ چلے آئی دنیا تو قدے کس نے وفا نہیں ہو کی تھی امام علی مقام آپ نا عربی دے اشعار پڑھ رہے سیدہ زینب کون زینب ہے اگے عرض کرنا گا زینب سیدہ فاطمہ دی بیٹی ہے امام حسین دی بہن ہے مولا کائنات مولا علی شیر خدا دی بیٹی ہے علماء فرمانے کہ زین اب
عبدہ منا باپ تے زین نہ منا باپ ورگی زینب سیدہ زینب باپ ورگی سینا سیدہ زینب آپ فرمانے کہ ویرا امام حسین نے فرمائے اج آخری رات ہے ہوئے نے دکھ سکھ دیا گلنا کر لئے امام علی مقام آپ فرمانے کہ زینب میں اج آؤ تھنو مصطفیٰ نے بچپن سناما سیدہ زینب فرما گئے اج آخری رات ہے آؤ دکھ سکھ دیا گلنا کر لئے سیدہ زینب فرمانیا ویرا کدی مولا لے شیر خدا دیا گلنا کر دیا نے کدی مولا لے شیر خدا دیا گلنا کر دیا نے کدی کملی والدی گلنا کر دیا نے تے روک فرمانے انشاءاللہ رات محرم والی انشاءاللہ رات محرم والی سیور یادی تھی وے دن چڑے نا رات مکھے اجے میرا ویر جدا نا تھی وے کدی مولا نے شیر خدا دی گلہ کدی اپنے باپ دی گلہ کر دیا کدی مصطفیٰ دی گلہ کر دیا فرما اج آخری رات اج دکھ سکھ دی گلہ کر دیا میرے امام فرما زینب اسی تور چلے ہیں بڑی لمبی داستان اگر اسے پینڈے بہ گئے تھا نبی کے علیہ السلام دے غلاموں بڑی شہادتاں نے کیونکہ وقت جمعۃ المبارک بڑا مخصوص ہوندہ ہے اس واسطے اختصار میں آخری گل کر دے ماں امام علی مقام صبح فجر دا وقت آیا آپ ساری رات نفل ادا کر دے رہے عبادات کر دے رہے حسین نے پتہ کنی عبادت کی تھی اچھا بولو سبحان اللہ سبحان اللہ بولنا ہر بندے رہ واسطہ روگی نہیں اتھا آپ نے نصیبات مقدرہ نہیں بات ہے سیانے کرنے وڈے لوگا دے قد وڈے ہوندے وڈے لوگا دل وڈے ہوندے نے پیرے باہو نے فرمایا سی دل دریا سمندر ڈونگا ہوئے پیرے باہو فرمایا دل دریا ورگا ہوئے سمندر ڈونگا ہوئے وچ ہوئے حضور عشق و سبحان اللہ آپ بھی نکڑی ہم دی ہے عشق مستی بولو سبحان اللہ امام علی مقام 10 محرم الحرام 7 محرم انہاں نے پانی بند کیتا یقین کرو انہاں نے پانی بند کیتا انہاں ظالمہ نے پانی بند کیتا فرمانے انہاں پانی بند کیتا اسی بھی روزہ رکھ لے تاریخ کربلان دسیا جڑا پانی پین والے مر گئے پیاسے آج بھی زندہ نے وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٍ جڑے اللہ دی راہ تے مارے جامن انہانو مردہ نہ کھیا دے بل احیاء بلکہ حیات نے بلکہ زندہ نے وَلَاكِنْ لَا تَشْعُرُونَ اسی کیا نہ کہ کربل والے پیر سچے دی دردہ بڑی کہانی ہے کربل والے پیر سچے دی دردہ بڑی کہانی ہے نام شبیر جاؤ لے دیا آدھا اکھیاں دے وچ پانی ہے یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے نہیں میں بھائی عبدالستار اے ایس ٹی وی والے 110 تک مجھے وال تشریف لے کے آئے نے انشاءاللہ تھانو یہی ریکارڈنگ اے ایس ٹی وی تو مل جائے گی پچھلے جمعہ بھی مل جاوے گی یہ بڑی محبت فرح اللہ تعالیٰ انہاں خوش رکھے انہاں دے بیٹا بھی نال تشریف لے کے آئے اللہ کریم سید کنار سرکا انہاں خوش آباد رکھے یقین کرو رب کعبہ دی قسم اٹھا کے نا آج حسین کو جو مانگ لگی ہے میں اگے جا کے بڑا کچھ عرض کرنا ہے الحمدللہ بڑا سائن سرکا بڑا مواد ہے الحمدللہ کہ اگے دسنا کہ حضور آل دا ادب کنا کرنا ہے ان دے وچ میں ادب ہی دساں گا انشاءاللہ
کیونکہ وقت نہیں ہے اس واسطے میں شعر اد کر رہا سارے پڑھ لو حسین کو حسین مان لو امین بن امین مان لو حسین کو حسین مان لو امین بن امین مان لو جڑا ہے نا حسینی ایک گل یاد رکھیا دے جڑا ہوئے نا حسینی وہ یزیدی نہیں ہوندا جڑا ہوئے حسینی وہ یزیدی نہیں ہوندا کہ جڑا ہوئے یزیدی وہ حسینی نہیں ہوندا اسے سارے حسینیاں اپنے ہاتھ بلانے کر کے تل لگا کے کہنا ہے حسین کو حسین مان لو جڑا حسین آج حسینہ کے رب کعبہ دی قسم اٹھا کہنا اے او حسین ذات ہے او حسین ذات ہے بعض علماء فرمانے میں انشاءاللہ اگے عرض کرانگا حسین تو خواجہ ہند الولی خواجہ معین الدین چشتی اجمیری تاجدہ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری فرماندے نے آپ فرمانے کہ شاہ است حسین الحمد راتی اسی داتا پی حضور باغا جی سلام کر کے آئے ہیں اسی بار بار اسی شیر نویخ دے رہے ہیں شاہ است حسین بادشاہ است حسین دین است حسین دین پناہ است حسین سرداد نہ داد دست در دست یزید حقہ کے بنا لا الہ است حسین سارے میں کہہ بڑھا ہوں حسین کو حسین مان لو امین بن امین مان لو حسین کو حسین مان لو امین بن امین مان لو خود معین الدین نے کہا خود معین الدین نے کہا حسین کوئی دین مان لو حسین کوئی دین مان لو امین بن امین مان لو حسین کو حسین مان لو امین بن امین مان لو بھائی اب دستا جڑا بندہ ہاتھ نہ اٹھاوے آج کیمرے اندر مووی پہ بن دیئے کیمرے اندر مووی بن دیئے ایسے کیمرے بھی کہنا یا اللہ ایسے بندے نے حسین مگر تیرے ہاتھ نہیں اٹھائے میں قرآن پاک پڑھ دینا اللہ نے قرآن فرمایا اللہ فرمایا کل قیامت زمانہ بند ہو جان گیا ہاتھ بلن گئے اللہ تیرے ہاتھ نو پچھے بندہ ہاتھ نہ کی کردہ رہے آئے ہاتھ آکھے یا اللہ اے جو بھی کردہ رہے آئے دنہ حسین دا نائے اندہ رہے آئے اے ہاتھ اٹھا کے حسین دا بلند نہ کردہ رہے آئے اے حسین دا نہ بلند کردہ رہے آئے حسین کو حسین مان لو امین بن امین مان لو خود معین الدین نے کہا خود معین الدین نے کہا حسین کوئی دین مان لو حسین کوئی دین مان لو امین بن امین مان لو حسین کو حسین مان لو امین بن امین مان لو مسلمانوں انشاءاللہ اسی اتھو اگلے جمعۃ المبارک اندر اسی آغاز کرانگے اتھو 10 محرم تو اگے انشاءاللہ اگلے جڑے واقعات نے کا جڑی شہادتہ ہوئیاں بس یقین کرو پکے حسینی ہو جو حسینی پتہ ہی کون ہے کون حسینی جنہ تعلق نماز دے نالے جنہ تعلق نماز دے نالے کڑے پا کے سنجیرہ مار کے حسینی نہیں بنے جاندہ سچا حسینی کھڑا ہے جنہ تعلق نماز دے نالے جنہ تعلق قرآن دے نالے حسین نے کی پیغام دیتا آخر تے پتہ کی پیغام دیتا ہے
امام زین العابدین فرماندے کہ اسی ساڑا قافلہ مدینہ مکے کربلا دے میدان دے اندر، پھر مکہ پھر کوفے دی گلیاں، پھر ملک شام، پھر دوبارہ مدینے آن تک آپ فرمانے کہ میں اپنی پھپھو سیدہ زینب دا ایک تہجد دن مارا سجدہ بھی چھوڑ دا نہیں وکھیا، انہاں گھر پانی مک گیا، کھانا مک گیا، نہ تلاوت مک دیئے نہ قرآن پہ مک دا جے۔ حسین تعلق اس بندے دے نالے جنہاں تعلق نماز دے نالے، جنہاں تعلق قرآن دے نالے، بس حسینی پکے ہو جو یقین کرو اللہ کی دعا اللہ کریم سانو امام علی مخانہ سچی پکی محبت نصیب فرمائے، اور اللہ کریم حضور آل سانو سچی محبت نصیب فرمائے، اللہ کریم سب دا آننا قبول و مزور فرمائے، وما علینا ادل بلاغ۔ انشاءاللہ ایک چوکے اگلا جمعہ تم بارد گفتگو کریں گے، سنتا دا کر